ونصلي ونسلم على سبحان اللہ سبحان اللہ نحمده ونصلي ونسلم على زیادہ آواز نہ ہو رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ رب سید سایہ مدنی دشان رب سید سایہ صدقے سیدے جھڑیا جہانے رب سید سایہ چند توڑ دے سج موڑ دے دکھتی جڑا میٹھے مدنی پاک دی خاطر صلی اللہ علیہ وسلم اگا کیا ہو اکرام بھاوے اج موت آوے دوزخ کو آنکھو نانے ڈراوے
حشر جمع ہوئے قبر منور ہوئے تب میرا ایک چھوٹا جہاں آلہ تے سونا تے مٹھا وظیفہ درود بدھا سبحان اللہ اگر چاہتی میں رب تک پہنچا چاہتی میں رسول اللہ کی بارگاہ حاضری پیش کران درود بدھا سبحان اللہ کائنات کے سارے وظیفے ایک پاسے نبی سید درود ایک پاسے اگر چاہتی رب بن منگے سب کچھ عطا کرے ول قرآن پڑھن بدھا سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ پڑھ سو تو میں پڑھ سکا گا ایک باری انہوں ہاتھ چاہتے سینے دیتا قدراتے سبحان اللہ اچھی آواز بناؤ جیڑا قرآن پڑھنا بندہ ہے بھاویں اپنے واسطے دعا نہ منگے ہاتھ نہ چاہے نہ پنے اکو رب دہدا بیٹھے رب مغفر عطا فرمیندے سبحان اللہ دین دی چاہے خدمت کیتی ہے ان کو رنگ لگ دے چاہے قرآن دی خدمت کیتی ہے ان کو رنگ لگ دے ایک واقعہ عظمت قرآن دا پیش کرے دا پیا علماء اوسن میراج پڑھی دا راسی لیکن میرے کم عظمت قرآن دی ہے گاؤ سنو ذرا سبحان اللہ اچھا پڑھو تے میں شروع اللہ بابا فرید چینل نے قرآن لاوے انہوں نے ساؤنڈ قرآن لاوے جناب عزت آپ الحاج حاجی غلام یاسین سمرو صاحب کو اللہ سکھی صحت عطا فرماوے اللہ چودھری فیاض احمد صاحب کو صحت عطا فرماوے اچھا تیار ہو میں ہی مدرسے نہ پڑھے آیا بندہ میں ہی مدرسے پڑھ دا رہی ہوں لیکن توری تمہیں کو اپنا سمجھتے اچھا پنجاب دے آمن سندھ دے آمن تسا سبحان اللہ پڑھ دے وے سادے واری سبحان اللہ کہنا پڑھ سبحان اللہ حضرت امام احمد پاک امام اعظم ابو حنیفہ دے شاگردن او فرمیدن میں ویدہ پیا ہم ایک بندہ پانی وچے دا نکلا جا ایک بندہ پانی وچے دا کھڑے پیسے نال پانی مل کھڑا وچے دے آپ فرمائیاں پانی تمہیں کو پلا انہیں آکھے قبلہ مفت کہنی پانی پیسے نال وچے دا کھڑا اگر پیسے دے سو تے میں پانی پیش کرے سا اگر پیسے کہنی تے پانی کہنی اور مزدور آدمی کو کیا پتا دیہاتی کو کیا پتا جو یہ امام اعظم ابو حنیفہ دا شاگرد ہے چلو یہ چاہتا ان پڑھ کو کیا پتا ان پڑھ کو کیا پتا جو امام احمد کو ان پڑھ کو کیا پتا جو عالم دا مقام کیا ہے سید دا مقام کیا ہے ایک پکی آلے جڑے پڑھے لکھے ہونے پتہ بھی ہونے کو زیادہ ہونے سبحان اللہ میرے نال لے سو اپنا سمجھتے لے سو لے اپنا سمجھتے آپ نے فرمایا میاں تمہیں کو پانی نہیں دیتا ایک نہارا یہ جانے تائے میرے درد تے آنے ایک نہارا یہ جانے تائے میرے درد تے آنے انہیں آکے قبلہ ٹھیک ہے پانی پیسے نال مل سے ایک نہارا اللہ تا یہ جانے آئے او بندہ پوری بستی وچوں امیر تھی گے پانی بیچن والا اتنی امیر تھے رقبہ ہوں گھن کی دے جائیداد ہوں گھن کی دیے نوکر چاکر مال خادم تے خدمت گزار ڈھیر سارے ایویں آتے جوشے چاہتے بھلا تھی بھی اگر میں بیٹی کو جہیز اگر میں اپنی دھی کو جہیز کائنات دی ہر شے نہ دیتی تے کترے طلاقیں گھر والی کو دے اگر میں اپنی بیٹی کو جہیز کائنات دی ہر شے نہ دیتی میں
منتے کترے طلاقاں دولت چغرہ تھی تھے ایمیں آخری دستے کترے طلاقاں اور امام مسجد کرے آئے وہاں کہ یار ساکھ پتہ کرنی جب مسئلہ پوچھنی امام احمد کرے سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اچھا تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء حق اہل سنت علامہ قاری عبدالوفاق سیدی صاحب حافظ قرآن کریں گے حافظہ یار میں اپنی گھر لکھوئی میں آپ بیٹھا ہوا کہ صحیح چپ کر مسئلہ پوچھنی تھا امام احمد کا سبحان اللہ پچھلے بار کا جڑے یہ مووی دے پیچھے میں تو سبحان اللہ تو چاہتا اور نمبر چیتے کرتے میں دے جواب یوں مل دے امام احمد دے درتے من جتھا میں دے جواب یوں مل دے میاں این علاقے دا سب تو بڑا شیخ الحدیث شیخ القرآن امام احمد آدھے چلتے چلتے میں جڑے والے دروازے تے گیا صحیح مسکرات فرمائے بابا غریب کنے کی ہم کم پہ گئی سبحان اللہ او کی ہم کم پہ گئی او ویلا یاد ہے او ویلا یاد ہے تائیں میں کچھ پانی کہنا دیتا صحیح یاد ہے مسئلہ کیا کچھ نہیں صحیح مسئلہ ہے جو اپنی گھرانے کو آکھ بیٹھا جو دھی کو اگر جہیز دنیا کی ہر شہر میں نہ دیتی تے کو تائے طلاقاں اور جہدے کرنے میں نہ وعدن تو امام احمد کرنے میں آپ فرمت چنگا کی تھی تو نہیں اصل تیرے کام کچھ نہیں گھنٹے مسئلہ ہی سمجھے سو آکھو تے کو رنگی لے سو اللہ حضرت امام احمد پاک فرمائے جل اترے تے کوئی ساتھ دیتے کوئی آپ کٹھے تھی وہ سارے نکائی پینا دعائی مگنا خطبائی پڑھسنا ایک چپ رو جا خطبائی پڑھسنا دعائی مگسنا طلاق کی کہنا تھی سی کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ جیڑے علماء دی قدر کرے وہ سجاہ چاہتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آپ نے فرمایا جل انتظام کر جدن شادی دا انتظام نکاح دا انتظام تھے اور شوق سعیدی سے میں کوئی پتا کتنی بندے میں خداب دے میں کون بولے حضرت امام احمد پاک فرمایا میاں ایمیں کر تیا کہ جہیز کائنات کی ہر شہدے ساں ایمیں کر میرا آنکھا بند اپنی بیٹی کو جہیز اللہ دا قرآن دے جا سبحان اللہ اپنی بیٹی کو جہیز اللہ دا قرآن چلے سمجھ کائنات دی ہر شہدے دیتی ہے کائنات دی ہر شہدے دیتی ہے چونکہ قرآن دے اندر خوش کی چیز دا ذکر بھی ہے تر چیز دا ذکر بھی ہے قرآن دے اندر کائنات دی ہر شہد دا ذکر ہے رب سید سایہ مدنی دا شان رب سید سایہ خدا تو جو
پاسے ہوتے دا کہنے بیٹھا لیکن میں ان کو منت کرے صحیح نہیں دے بندے الیکشن چلی درخواست الیکشن جج پوچھا ہوئے الیکشن تو بھی لڑ دی باقی جیا تھی فرمایا تھا اشاد یا رکعت چوکھے نہ کہ 35 تو ہو سکتے بالکل دے موبائل والا 35 والا ہے تو کتنی رکعت اشاد یا کہ 35 تو ہو سکتے تو درخواست خارج کر دی باقی منہ چاہتے آگئی تو الیکشن نہیں بھی لڑ سکتا پیچھے ہٹ الیکشن وہ لڑ سے جے کو نماز آندی ہو سکتا پیچھے ہٹ آج تب ہمیں ایسا شرابی کو ووٹ بھی دکھاؤں آج تب ہمیں سبے نماز رہا چکھر پہ دوں لیکن سنو وہاں کے الیکشن وہ لڑ سے جے کو نماز آندی ہو سے گھر ہے قرآن دی حافظ گھر آنی کچھ غلط ہی بھی درخواست قبول تھی ہے انہیں کہ کہنا کیوں اگر رکاتم کچھ دائی شاہ دیا میں آکے 35 کا حسن واقع کملہ تو ستارہ آکے آ واقع کملی جڑا 35 ہے چی نہیں من لیا وہ ستارہ ہے چی منے نا اور جڑے ستارہ والے ہاتھ چاہتے سبحان اللہ ذرا اور نام تو جڑا غیرت مند سنی ہے جڑا حسینی ہے ہاتھ چاہے جڑا حسینی ہے سبحان اللہ علی دے لال ہل نبی دی آل ہل علی دے لال ہل نبی دی آل ہل حسن حسین تائے با کمال ہل علی دے لال ہل سونا بابا ہے شیر خدا دا امڑی سہارا بطولے نانی سین ہے پاک خدیجہ نانا پاک رسولے سردار ہل سچان دے یار ہے سردار جڑا حضرت امام حسن کے حسین کو سردار بنے دے ہاتھ جا دے سبحان اللہ جوڑے عرصہ تو انہ کیتے اللہ آپ بھیجے دے پڑھ کے جبریل درزی نادا جوڑے درتے پوچھے دے نادا شان سنہا قرآن سن قرآن بھی آدھے بے مثال علی دے لال مل پوے ہاں ایک بزرگ روندہ بیٹھے اکھی بھی چوہنچو ہے نیس اللہ رنگ لاوے سے میں حکم دیکھتے من پہ پڑھنا اللہ کو رنگ لاوے جوڑے عرشاں تو انہ کیتے اللہ آپ بھیجے دے بن کے جبریل درزی نادا جوڑے درتے پہنچے دے نادا شان سنہا قرآن سن قرآن بھی آدھے بے مثال پوے ہاں میری غلامی بچہ بارہ دے دارتی میں ڈٹھی ہے لکھاں دی در تو پئی قسمت سنور دی جنہاں نسبت رلی انہاں قسمت جگئی ہمیشہ حق دے نال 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 ہندے
صحابہ مسجد نبوی دی چھت ترم پئیے سویرے 11 بڑے سبحان اللہ اے نبی سیدہ منگیا ہویا بھی ہے، اے نبی دی دعا بھی ہے، نبی دا سورا بھی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ صدیق اکبر بھی میرے نبی دا سورا ہے، حضرت عمر بھی میرے نبی دا سورا ہے۔ نبی دی مراد منگی ہوئی مراد اعلان فرما صحابہ مسجد دی چھت ترم پئیے نمازی مہمان پردیسی مسافر دے کپڑے گلے تھی گن کل 11 بڑے سنال تھی واحد مسجد دی چھت لی دے سو آج تا اپا نواب دے پتر بڑے وجہ نا مسجد دا کم آوے مزدور آوے کرے ساکو ٹائم کہنی وہ مسجد دا کم موہ کرے دے جن دی طبیعت فاروق آدم مسجد واسطے اسا مزدور لبنے آپ نہیں کرنا جنال تھی تے کرے ہر چکدوں ہے جہان تے دے چنگے نہ تھی لگا سبحان اللہ مسجد دی بہاری چڑے میں ہا مسجد دے صفہ چے چھڑ کے ہا یکا طالبان دا کم کہنی نمازیاں دا کم ہی ہے۔ آپ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا پہلی گال کی تھی میں قرآن دی کہ ہم کیا کریں نا میں مسجد دی گال حضرت سیدنا فاروق اعظم پاک خود چادر بدھی کھڑن خود کپڑا بدھی کھڑن تے آپ مسجد دا گھر کھڑے لمیدن ایک غیر ملک کے چون سفیر ہے کچھ دعوت حضرت عمر دا محل کی تھے لوگ آکھے گھر کھڑا پڑے دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات کیا بات۔ امیر المومنین دا محل کی تھے امیر المومنین دا محل کی تھے وہ مسجدہ کو چھوڑا ڈالے وہ مسجدیں چناؤ مارالے تو اپوا تا کھڑا مسجدیں چاہے کرو فاروق اعظم پاک خود گھر کھڑے پڑے دن انہیں آکے یار چے امیر المومنین کو مل نہیں جڑا گھر کھڑا پڑے دے ہی ہو صدا امیر ہے۔ وہاں کے صحیح امیر المومنین تسے وے فرمایا نبی سی دا کرم ہے میں کیا دی وہاں کسی کم میں تو کو آپ باہر آونجو میں بادشاہ دا بھیجا ہویا لوگالی سن گی نو کم میں تو فیڈے میں انترے او ہی گھن گی نو میں کو ٹائم لو جلدی ہے آپ فرماتے کو جلدی ہے تے جڑے بادشاہ دا میں کم کھڑا کرنا بادشاہ دا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ جشن عید میراج النبی فرمایا جڑے بادشاہ دا تو نو کریں میں ان دا کم تو چھوڑ سکتا ہوں لیکن جڑا میں نو کراں ان دا کم نہیں چھوڑ دا رحمان دا من انسان اتے احسان مکمل تھی دے انسان ایمان تے ہوئے تاں انسان مکمل تھی دے وہ قرآن تے جے ایمان ہوئے ایمان مکمل تھی دے پنج تن دے شان اکرام کنو قرآن مکمل تھی محمد صادق خان توجہ محمد صادق خان شوق سیدہ حکم والا پڑھنا وہ رحمان دا من انسان اتے احسان مکمل تھی دے قرآن تے جے ایمان ہوئے ایمان مکمل تھی دے انسان ایمان تے ہوئے تا انسان اللہ ڈھیر دے بھی انسان مکمل تھی دے پنج تن دے شان اکرام
کنو قرآن مکمل تھی تو آپ اپنی سارے جگ دے سال بڑ سے تنگال بڑ سی تو آپ ہاتھ جا دے چھنڈ بڑھا دے جے کو ہاتھ رب دیتن جے کو ہاتھ رب دیتن اور جواب نہ بڑے ہاتھ جا دے تو آپ اپنی سارے جگ دے مثال بن سے تنگال بن سی شرط عاشق حضور سیدہ کمال بن سے تنگال بن سی ہمارا میدان اس میدان قرآن دے وچ خدا اکھے دے ہمارا میدان اس میدان قرآن دے وچ خدا اکھے دے معراج بڑھتی میرے نبی دا تو نال بڑھ سے تنگال بڑھ سی بندہ ایک پہلے کو آگے مولوی سے میں کچھ نہیں کھلاؤں گا نا یا امام سے پھٹ گئے امام کھڑے گا یا تک چکے جو کھلاؤ ہاں چکے کرو میں جب جی میں کما لے تو اتنے کر لینا تو کما لے میں اتنے کر لینا ٹھیک ہے بالکل پیچھے کر میں لینا کہ ٹھیک ہے صحیح اکے حافظ ہوئے میں کہ ٹھیک ہے حافظ ہی ہو سی اکے عالم ہی ہوئے میں کہ ٹھیک ہے ہو سی چھٹیاں نہ کرے میں کہ کیا نہ کرے سی اکے گال ہے جو غسل کفن دا انتظام ہی کرے انتظام میں کہ ٹھیک ہے صحیح اکے ہی میں ہے جو جی میں آکھاں میں کرے میں کہ جی میں تسا آکھاں میں تھی سی گال کیا ہے اصل میں جیڑی تو آپ کو سنا من چاہتا ہوئے ہے میں سنے دائی ہی واسطے پہ جو مدہ کوئی عمل کرے چاہ چلے 15 گالی منوا کی دینے سے میں کہ تنخواہ چوکی دے تو کہ دین بھی چاہ دے رہے میں کہ عالم ہوئے قاری ہوئے سونائی ہوئے پڑھا لکھائی ہوئے جنازے پڑھاوے قبر تے قرآن ہی پڑھے تنخواہ چوکی دے دے کہ دین بھی چاہ دو جیڑا کوئی تو سارے نال کرے دے سب کو پتہ ہے سب کو پتہ ہے لیکن آج سبحان اللہ کو میرا آج دے جلسہ میرا آج دے جلسہ ہاتھ جاتے ذرا سبحان اللہ اچھا کو جا اچھا کو جا اللہ اکبر حضرت عمر بن خطاب فرمائے جیڑا کم میں بیان کر سی مہاراج جو آپ فرمائے گارا بڑھائیں مسجد بھی پیساں بعد اچھ میں کو بھی کم کرے سب کم میں تو بیان کرنا تھا میں کو جلدی کرنی تے کو جلدی ہے تبان سبحان اللہ جناب اٹھے سنا آدھے وہ سونا ہی تھا کھڑی ہوئے گال سمجھا ہی کارے دے وچ گال سمجھا ٹھیک ہے ہی تھا کھڑے ہوئے آپ فرمائے داس وہ ایک شیشی کٹیے شیشی کٹتے آدھے ہی دے وچ اتارے میرے بادشاہ دیتے اے اتر پوری دنیا چو قیمتی اترے ایک واری لاؤ مرد دم تک نہیں میں دا آپ فرمائے اور ہنڈے آپ نے ڈھکن کھولتے گارے چپاتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہ جڑا مسجد دا خیر کھائے اور بولے جڑا مسجد دا خیر کھائے کیا بات ہے سبحان اللہ اساں کو تو چاہیے نہیں دے خیر کھا اساں کو چاہیے نہیں مسجد دے خیر کھا مولوی توجہ ناری تو ہے کنڈے سو جتنا 100 بار رب دا قرآن پڑھدا پہ توجہ تساں دے سو بھی اکاؤں دے فصل آدھا پہ کندم آدھا پہ جے تساں در سالے پاسے نہ ریٹھوئے بھی اکاؤں دے سی آپ بھی دیکھو بھی دیکھو یا آپ چاہتے پجاؤ میں ایک جاتے تقریر کرا گیا کوٹ دکن اترلے تھالے میں کوئی بزرگ پہ آکے ماکزی مدرسہ میرا ہے میں سیدہ نبی سیدہ بچنا سیدی سے میں کہ جی آکے 1600 مان دانے مل دن ویندہ کتنے ہی کہنمی سبحان اللہ 1600 مان دانے مل دن ایک بندے کنے میں کہنی میں دا اوے چاہتے رکھ میں دن انہیں کو پتہ ہے جو قرآن پڑھی دا پہ اگر تو کوئی پتہ ہوئے جو قرآن پڑھی دا پہ تو توجہ دے سو جا
आजम पाक फरमाए अपनी गाल बयान कर जड़ा कम होगी दस मैं गारा भी बड़े दा खड़ा उन्हें आके किबलाए अत्तरे आप फरमाया अत्तर फारूक आजम नहीं लेंदा मैं मस्जिद दे गारे च लेंदा पिया नमाज़ां को तो खुशबू सुभान अल्लाह। अच्छा मैं मदीने पाक की गाल करना चाहना मदीने पाक की कौन कौन मिलना चाहते मदीने कौन कौन मिलना चाहते मैं मदीने पाक की गाल का करना सदका हुजूर सैयदा अपने भी नूर सैयदा सदका हुजूर सैयदा अपने भी नूर सैयदा मौला सादा चाहे अपने नाते रोजे दी बैठा रहा छाते जनाब मदीने में हज चाहते सुभान अल्लाह रोज़े दी बैठा रहा चाहते सदका भी लाल दाही अपनी भी आल दाही सदका भी लाल दाही मदनी दी आल दाही मौला सादा चाहे अपने नाते मौला सादा चा सईदे नाते रोजे दी बैठा रहा सदका अली दा मौला हर एक वाली दा मौला सदका अली दा मौला जेड़ा अली दा नौकर है हज चाहते सुभान अल्लाह जोर रखे सदका अली दा मौला हर एक वाली दा मौला सदका अली दा मौला हर एक वाली दा मौला मौला सादा चाहे अपने नाते रोजे दी बैठा रहा सदका हसनैन दाई प्यारे हुसैन दाई सदका हसनैन दाई प्यारे हुसैन दाई ओ मौला सादा चाहे अपने नाते लिखण वाला बंदा ही अच्छे नहीं है मैं ही मदरसे का पढ़िया होया मैं अगर पूरे पाकिस्तान च पढ़दा ते अजीजुल उलूम दी बरकत है सुभान ए जामिया अजीजुल उलूम दी बरकत है कि मैं इथे ही पढ़दा रही ते पढ़ेदा ही रहा मैं हक बदी करा अख न चुका है तवज्जो मेरे वाले पासे करा है ए पक्की गल है तू क्या लिखे ए छा इकराम थीवे जिंदगी तमाम थीवे छा इकराम थीवे उमरा तमाम थीवे मौला सादा चाहे अपने नाते रोज़े दी बैठा रहा चाहते हजरत उमर पाक फरमाए भी अकम दसो जल्दी कर देर पीछी लिए मैं गारा बनावने ते मस्जिद लिमड़ी है देर पीछी लिए नमाजी आसन वाला तंग न थी बारिश आवे कपड़े पुसवेन उन्हें के किबला दूजा कम है एक दी तरली शीशी दूसरी जड़ी देदा पे जहरे इयो जो जहरे कातिल आप अपने दुश्मन को अगर तवज्जो करा है अपने दुश्मन को अगर हित कच खवेसो वो साथ के दिन से आपने ढक्कन खोलते पूरा जहर अपने मुंह में चला सुभान अल्लाह आपने ढक्कन खोलते पूरा जहर आप चखा दे आप फरमा सब तो बड़ा दुश्मन मेरा नफ्स है अगर ये मर गया तो उमर दी शान बद वैसी मैं जहर पी की दे मैं जहर खा की दे वहां के किबला तो आपको आख्या तक कुछ कर सी फरमा मोहम्मद दे गुलाम को सुभान अल्लाह सुभान अल्लाह क्या बात है कितनी हयाती बोलो तो सही भैया बोलो तो सही क्या चाहे तालबो हज जाओ ये तो सभी हज जाओ अल्लाह दी इज्जत दी कसमें ये मेहनत ते चौधरी फयाज साहब सईदी दी अल्लाह उनकी मेहनत कबूल करे अल्लाह को रंग लावे अल्लाह शिफा अता फरमावे लेकिन तुम्हारी तवज्जो न हटे आपने फरमाया एक शीशी गई गारे विच एक शीशी गई हजरत उमर दे अंदरों बिया की कम रह गई 10 बिया बाकी से एक लड़की है एक बादशाह दी थी है वो तोहफे च दी है एक कलमा पढ़वाओ चा
इहदे नाल निकाह फरमाओ जा। आप फरमा ठीक है तैं अपना कम पूरा कर दी बिया कोई कम है उन्हें कोई ना आपने उठी कारज खड़ते ऐलान फरमाए मेरी गाल कोई सुनदा पे मैं उमर तो लेदा पे जे शादी रखी क्यों में आवे सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह इधरी ही आपकी उम्र दराज क्या बात है अगर ई जुमले ते आखे तू हंज आवने ई जुमले ते आखे तू हंज आवे तबला आवने भी रोकी ना एदा पत्थर दिल ना बन ठाड़ की दियो बादशाह दी धी ने सही ही काले को प्या देनी फरवते को धी पे अपने सुभान अल्लाह तू मेरी धी है ए मेरा दामाद है तू मेरी धी है ए मेरा दामाद है रंग दा काला है उजड़े मरते को बेटी समझते रिश्ता प्या देना तेरे दुख दा पता करे सा तेरे सुख दा पता करे सा जदा दुखी थी वे कहीं दे दर्द ते न वनी उमर दे दर्द शाला धीदा पोछण कायम रहे धी मंग खैरा लख बहदिए कई लोग रोंदे बैठन शाला धीदा पोछण कायम रहे जदा प्यू मर वने पुत्र जेबों फुर लेंदा है कोठी ते कब्जा करेंदा है कार ते कब्जा जरण परदेसन थी को पता लगे मेरा प्यू मर गए रोंदी रोंदी अल्लाह रगला भी रोंदी रोंदी आते माशाल्लाह आखिरी बंदे तक रोंदे बैठे ना रोंदी रोंदी अर्ज करे दिए बाबा तू वेदा पई मेरे पेके मुक गए खबर नहीं मैं को फिरा तरते आवन देवे ना आवन देवे शाला धीदा पोछण ओ कायम रहे धी मंग खैरा लख बहदिए पण नौकर प्यू दे वेड़े दी चुन गलियां दे कख बहदिए शाहीन चिट्टी ओ कवड़ी चिखड़ू शादी करनी अख बहदिए तेरे सामने थी दे पुत्र तेरा धी इज्जत तेरी रख बहदी निकड़े बाल रोंदे बैठन पुत्र को मलेक ते खान बनाए धी बख्त सियानी नई नजरी हमें खतरे ते बीमार पिया देती भर है पानी नई नजरी शाहीन भुलई ओए रब डाठे कू ते मौत दी खानी नई नजरी लढेरे भी जायदाद करे चा पुत्र दे ना ते कुधी निमानी ते कुधी ते पुत्र दा फर्क दसा ओ पक प्यार वफादा थियों से तोड़े हिको खून है बसम चक्कर है कौन भी ते बिया पियो से एनु पत्र को सद ओदू थी को सद किथु ना थी से किथु जियो से सद आमिर तू है सुन किनसन पर पहले सदते थी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह ठरते बैठो सजे हाथ चाहते सुभान अल्लाह उठा नहीं आज पहला नहीं है पहले नहीं था सब तू ऊंचा सुभान अल्लाह को सब तू ऊंचा सुभान अल्लाह ए चार राती तक याद रहे सुभान अल्लाह हाथ चाहते तेरा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह आप फरमा है कोई मेरी आवाज सुनने वाला मैं फारूक आजम पे बोलेगा एक हबशी काले रंग दा ए होठ मोटे नाक मोटा काले रंग दा हबशी सही मैं हाजिर हूं आप फरमा शादीशुदा है से कहना मैं शादी क्या नहीं की थी अगर तेरी शादी कर देवा से मालिक को आप फरमा है मेरी थी सुभान अल्लाह ये जेडी मैं निकाह दा खुतबा पढ़दा पे खड़े होई थई ते रवाना पे करना ए फारूक आजम दी थी तू खावी ना
حضرت سیدنا فاروق اعظم پاک فرمائے کوئی بھی کم ہو بھی دس ادھے قبلہ بس کم ختم ہے فرمائے تو اپنا کم کر میں کو مسجد دی نوکری کرنے تو اپنا کم کر او جنا اپنے وطن تے گے غیر ملک گے او کو پیادے تیری مردی تو کلمہ پڑھے تے بھامے نہ پڑھے میں کلمہ ہی پڑھدا پیا فاروق اعظم کو نوکری پڑھدا پیا کیا تھی کہ انہیں کہ حق تا پڑھتے کٹھے جو کلمہ پڑھوں اگر نہیں پڑھتا نہ پڑھ میں کلمہ پڑھتا پیا اور کریں جرات نہ کری مسلمانوں دے نال لڑن دی تیری ساری فوج ایک پاس ہے محمد دا عمر ایک پاس ہے سبحان اللہ سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ جشن معراج النبی علامہ قاری عبدالغفار سعیدی سے کچھ حضرات آدم جڑے لوگ مثال کر گئے درباراں لے مزاراں لے قبرستان لے وہ مدد نہیں کریں دے میں ادھا معراج دی رات حضرت موسیٰ علیہ السلام مدد کی تھی سبحان اللہ بولو تسی بولو تسی آپ سب کی میں چھویں آسمان تے موسیٰ علیہ السلام کھڑے حضور نماز چاہیاں نیان نماز کھتیاں نیان نماز وصول کیتیاں نیان روزہ وصول فرمائیاں نیان یہ موسیٰ کلیم اللہ کے سونا پنجا نمازاں ایک باری دمال ہوئیں جی سبحان اللہ سبحان اللہ ایک کہنا پڑسنی پنجا والوان حضور کے اللہ نے پنج معاف کیتے اے مدد کہیں کیتے اے بھی ہوئے علم غیب مزار چوٹھی تے تیریاں نمازاں کھڑا گھٹویں دے چھویں آسمان دے دے نہ بولے تیری مردی میں کیا خاطی ہو جاتا نو واری حضور دے بھی ہیں نو واری حضور اے 9:45 اللہ فرمائے جانیاں محبوبہ کائنات دی جندہ پڑسن 5 سواب 50 دا دیتا سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام زندہ تھی تھے حضرت یحییٰ علیہ السلام زندہ تھی تھے آسمان تے حضرت آدم علیہ السلام آسمان تے حضرت یوسف علیہ السلام آسمان تے حضرت ادریس علیہ السلام آسمان تے حضرت ابراہیم علیہ السلام آسمان تے یہ سارے نبی اپنے اپنے مزاریں چواتے نبی دا استقبال وجہ کرے دن اجائیں علی درباراں لے کچھ نہیں دے سکتے بس میں اپنے موضوع والے پاسے ہوں پہلے گال کیتے ہم قرآن دی ول کیتے مسجد دی ہون ایک گال بھئی یہی کھڑی ہے حق دی سن گنو تو ٹھیک ہے عمل چکرے سو تو رنگ لگ سے نہ عمل کرے سو تو آپ خراب تھی سو اور سادہ حق کے سٹیج تے اعلان چنگا کرنا گال چنگی کرنی ویسے جڑا جرم کریں دے جواب تا میں کل نہ تے پرسوں شوق سکتے میں کٹھے آزے علی پر اتھائیں گال میں پڑھی ہے ارائیاں دا جلسہ بہت بڑا عظیم مجمع علی پر میں پڑھا سنو حضرت ابراہیم ابن ادہم مکہ پاک کے چکی دن چھوارے میرا کو جالے سنو میں پڑھ لے سنتے چپ کر دیں تیہی کو سبحان اللہ دکھے لے وہی آتے نہ تو صوفی بشیر احمد صاحب توجہ کریں کاکا جتنی نات خان آئے ہوئے میں سارے نہ غلام تے نو کرا نات خان دی دعا نال تمہیں کو رنگ لگے جملہ سنو آپ نے چھوارے کی دن حضرت ابراہیم ابن ادہم اللہ دے ولی آپ فرمائیں دو چھوارے تلے لاتھین میں آکھے دلاوڑے چھو تلے ہیں میں انہیں کچھ جاتے کھاتے جا سفر کرینے میں بیت المقدس پہنچ گیا اتھیں نماز پڑھدام اتھیں رات نہیں رہنام اول قبلے چلانام رات نہیں اللہ کرے نام 1 سال گزر گئے میں کوں میں رات خواب چلٹھے دو فرشتے گالی کھڑے کرنن یہ کی دو فرشتے گالی کھڑے کرنن ایک دوجے کو آتے کھڑن یار 1 سال تھی گئے حضرت ابراہیم ابن ادم دو چھمارے بھیرا دکھا دن 1 سال تھی گئے عبادت قبول ہی کر سی وجیوے جیدے ہوئے بے شول ہمیں
بول دکھا تیری کہیں تے تک نہ پمدی ہے اج کہیں کن پکڑ دھندول دکھا بد بختہ مال پرائے کھاتے کر ایش الول دکھا ایک لیر دے بند چ بند پیچھا بس لگ دی تاں گنڈ کھول دکھا ان پیر پہاڑ تے شوق تے دے اج سکھنی انگل تے چول دکھا اب اٹھر دے بیٹھو تھکے تکن وے ہاتھ کھڑا کرو جے تھکے بیٹھو صدقے صدقے کیا بات ہے کہ ہن روندے بیٹھے میں ہن ہاتھ چاہے مول سے بات کر میں گھڑی دیکھتے شروع کیتا تے گھڑی دیکھتے مقابلے میں گھڑی دیکھتے شروع کیتا ہوں میں پورا گھنٹہ نہ ایک منٹ کتے نہ ایک منٹ تلے پورا گھنٹہ پڑھتے سٹیج چھوڑنے میں لیکن استاد العلماء شیخ الحدیث والقرآن علامہ اسادی جنت جان مفتی محمد محسن فیضی شیخ دامت برکاتہم العالیہ اس سادے مسلک دا شیر ہے سبحان اللہ سادے مسلک دا شیر ہے اچھا آکھا جا شیر دا پتر ہے مناظر اسلام دا لال ہے علامہ فیضی کریم دا مال ہے مسلک اہل سنت واسطے اللہ نے بہت بڑے تحفے دیتے ہیں آپ بھی مفتی پوتری مفتی ابا ہی مفتی دادا ہی مفتی سبحان اللہ دیکھو آپ دا بیٹا ہی تشریف دینا ہے اگلے جاڑے کٹھے آسے کوٹ دادو گھلو آپ دا کتاب مفتی محسن فیصل دے بیٹے دا کتاب ہی میں سنے ہاں ٹھار پہ تو سٹھر دے بیٹھو بیت المقدس سے چترین چھوہارے معاف کرامن واسطے سبحان اللہ بیت المقدس سے چلتے چلتے مکہ پاک ہیں آکھنا چکا ہے پوچھے میاں فلانے نام والا فلانے گھر والا میں ان دیکھن چھوارے کی دیان دو چھوارے ٹھٹے پیان میں آکے میرے تلاوڑے چھٹن میں کھا گیا ایک سال تھی گئے میری عبادت قبول نہیں تھی میرے سجدے میرے حج تے عمرے قبول نہیں تھے میاں دا پتر ملواؤ یا آپ ملواؤ انہیں کہ چھوارے ویچن اللہ مر گئے نزت المجالس سے لکھا پہ چھوارے لیون اللہ مر گئے ان دا پتر موجود ہے ابراہیم ابن ادم اللہ دے ولی ان دے کم معافی منگیے میاں پیسے دے نہ گھن گھن دو چھوارے دی معافی دے نتا سال دی عبادت قبول جڑا دو چھوارے بھولتے جیڑا دو چھوارے بھولتے کھاوے ان دی تاں عبادت سال دی قبول نہ تھی جیڑا سود کھان دے ادا جیڑا دھی کو مویا لکھویں دے جیڑا پتران کو جائیدادہ نے دے ان دی کیا برسی وہ سود آلے آرول گیوں وہ تیرا ککھ نہ بچہ سود آلے اب بچون سود ختم کر درود بدھا سبحان اللہ سود کھمن چھوڑے نہ ترول ویسے اگر ہی نے گناہ دا تے کو پتہ لگ منجے تے کوئی دے گناہ دا پتہ لگ منجے کرے ہی نہ کھوے ماں نال زنا حق کرانے اے بچون میرے ہاتھ بدے پورے سود کنو بچون انہیں معاف کیتے فرمیدن رجے اللہ دے گھرے ستا نندری دو فرشتے خواب بیچیں ابراہیم ابن ادم تیری سال دی عبادت قبول تھی آپ کو مالک جو معاف کی دندو چھوارے عبادت قبول دے آخری ایک جملہ وہ بھی بڑا میٹھا ہے حضرت امام اعظم ابو حنیفہ سے ہی کنے ایک بندہ بھجدہ ہے لاجی پالا میں گھر علی کو آنکھ بیٹھا نہ کھا وہ تو چاندی کہنی میں کو میں آنکھ بیٹھا فجر دی اذان تک اگر میرے نال نہ بولو تے کو طلاق کے ہن کیا بڑسی آپ فرماتے ہو اگر تیرے گھر دے نال مسجد ہوے تا اذان میں آپ نے سا جیلے اذان دینا زال کو کھٹی امی آپ ہی امی پیا توڑا منیوہ کر رہے سا توجہ پوری ہوئے توڑا منیوہ کر رہے سا توڑا منیوہ کر رہے سا انہیں آکے ٹھیک ہے حضور اذان ملنی ہے نا 4 بجے
تے امام اعظم ابو حنیفہ پاک اذان چلیتی ہے 3 بجے سبحان اللہ سبحان اللہ تو جب ہوئے اذان چلیتی ہے 3 بجے عورت چلا گئی مکہ رہی باقی غلطی بھی میں کو طلاق تھی گئی اجازت میں میری بیوہ کے کہنا ذرا مسجد تک جو بھی جیرے جوان اذان دیتی ہے نا اور کوئی مسئلہ دی گاہ سمجھے دے جیرے بی بی پہنچے سیر تے ہاتھ رکھیں فرمائے بی بی اما طلاق تک نہیں تھی اے میں اذان فجر علی تک نہیں دیتی میں تری تہجد علی دیتی ہے بی بی تو ہو گئی حالی فجر دا ٹائم شروع نہیں تھیا اللہ والے تقدیروں بدلے دن اسانے علماء کو اللہ بڑی عزت لیتی ہے بڑا وقار لیتے علماء دی قدر کی دی کر جنہیں علماء دی قدر کی دی انہیں کو رنگ لگے پہ اللہ تعالیٰ چند جملے قبول فرماوے پورا ٹائم تھی گئے نہ 1 منٹ اتے نہ 1 منٹ تلے 1 گھنٹہ پورا تھی گئے 2 منٹ میرے راندے پہ لگے این جملے تھے دکھا گیا تو بھی اور میں دیکھا ہوں چیک کرے نا میرے کٹھے 3 بال ہیں 3 1 2 3 انہاں 3 نعت کہنی پڑھی جلدی کرو حضور دے نام دی جنت جانے تے حسین جانے سارے اٹھی دے نیم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے مولا انہیں دا رزق بدھا چا جڑے اٹھی دے خدمت کرے دے پن نیم جانے لیکن یہ مدرسے دی پارت ہوئی یہ مدرسے دا بے حد خرچہ ہے یہ مدرسے دا بے حد خرچہ ہے مدرسے دی غلامی تے نگرانی تو کرنے والے محنت کرنے بیٹھن لیکن توڑا حق کے نال تھی وہ اپنے ادارے دے نال تھی وہ اپنے مدرسے دے نال تھی وہ آمین وما علینا